آپریشن غضب للحق دے تحت دہشت گرداں دے ٹھکانیاں اتے موثر کارروائی دی ویڈیو جاری۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے ایکس اتے بیان وچ آکھیا، پکتیا، پکتیکا تے کنڑ وچ دہشت گرد کیمپ تے محفوظ پناہ گاہواں نوں نشانہ بنایا گیا۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے social media plate form x اتے اپنے پیغام وچ آکھیا کہ مستند انٹیلی جنس اطلاعات دی بنیاد اتے 28 تے 29 جون دی درمیانی رات کارروائیاں کیتیاں گئیاں۔ انہاں کارروائیاں وچ سیکیورٹی فورسز نے پاکستان افغانستان سرحدی علاقے وچ جماعت الاحرار تے فتنہ الخوارج دے دہشت گرد کیمپس تے محفوظ ٹھکانے کامیابی نال نشانہ بنائے۔ پکتیا، پکتیکا تے کنڑ وچ واقع تن اہداف نوں انتہائی درستگی دے نال تباہ کیتا۔ کارروائی دے دوران 25 دہشت گرد ہلاک ہوئے، جدکہ وڈی مقدار وچ اسلحہ تے گولہ بارود وی تباہ ہو گیا۔ عطاء اللہ تارڑ نے آکھیا کہ ضلع باجوڑ وچ پاکستان افغان سرحد دے نیڑے دہشت گرداں دے اک گروہ دے خلاف انٹیلی جنس بیسڈ آپریشن ہویا۔ اس آپریشن وچ دہشت گرد کمانڈر خان فروش عرف زابل سمیت بھارتی پراکسی جماعت الاحرار دے چار دہشت گرد ہلاک ہوئے تے کئی زخمی ہوئے۔ انہاں نے ایہہ وی دسیا کہ پاکستان ہمیشہ خطے وچ امن و استحکام تے ہمسایہ ممالک نال مثبت تعلقات دے فروغ لئی کوششاں جاری رکھے گا، پر اپنے شہریاں دی جان تے مال دا تحفظ تے قومی سلامتی ہر حال وچ پہلی ترجیح ہے۔ وفاقی وزیر نے واضح کیتا کہ آپریشن عزم استحکام دے تحت دہشت گرداں تے فتنہ الخوارج دے خلاف سیکیورٹی فورسز آپریشن پوری طاقت دے نال جاری رکھن گیاں، تاکہ بیرونی سرپرستی تے معاونت نال چل رہی دہشت گردی دا ملک وچ مکمل خاتمہ یقینی بنایا جا سکے۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔